الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ الطیبین وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع وإن خفتم ألا تعدلوا فواحدة صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله حمد بے حد مر خدائے پاک را آنکھ ایمان داد مشت خاک را ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبی سے بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ کریم فلک شیر دے بیٹیاں نو جزائے خیر نصیب فرمائے اس بچے جدی نوجوان دی اج شادی ہے افتتاح تقریب ابتدائیہ نکاح دی اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ انہاں نو خوشگوار ازدواجی زندگی نصیب فرمائے بات سنگی یہ کہندے نے کہ رسم نکاح یہ لفظ بول دے نے کارڈ تے بھی لکھیا ہوں ہے رسم نکاح بیلیو نکاح رسم نہیں رسم ہوئے جڑی اساں بنائی ہوئے ساڑی مرضی دے مطابق ہوئے جس چیز دا رب سونے حکم دیتا ہوئے تے سونے محبوب نے ادھے عمل کیتا ہوئے وہ رسم نہیں دین ہوتا ہے لہذا نکاح کرنا یہ دین ہے
اللہ دا حکم ہے اور سونے محبوب نبی سرکار دی سنت ہے۔ بیٹا آپ ٹھیک ہو؟ گڈ بوائے، توجہ ہے حضرات؟ بھائی یہ سنگی نال بھی محبت دی ایک وجہ ہے، مڑ تو دساں یہ محبت ہے دے دی ایک وجہ ہے، وہ مڑ کے نہیں تو دساں۔ اچھا عزیزوں اور ساتھیوں، بیلیو، اللہ فرماتے نے زین للناس حب الشہوات من النساء، مرد دے دل نو اللہ نے عورت دی طلب نال زینت بخشی، مرد دے دل وچ عورت دی طلب رکھی، جی میں مرد دے پیٹ وچ روٹی دی طلب رکھی، جدو بھوک لگے اے طلب ہے، اے طلب ہے، لیکن اسلام شریعت آدھی با اگر طلب ہوئے تو چوری دی روٹی نہ کھا۔ بھائی سمجھ آئیے کہ نہیں؟ طلب ہے تو چوری دی روٹی نہ کھا، کما تے کھا، یعنی حرام نہ کھا، حلال کھا، ٹھیک ہے؟ تو عورت دی اللہ نے مرد دے دل وچ محبت رکھی، مرداں دے دل وچ عورتاں دی، عورتاں دے دل وچ مرداں دی محبت رکھی، لیکن فرمایا غلط طریقے نال نہیں۔ فَانْكِحُوا مَا طَابَ لَكُمْ، اللہ اگر طاقت دے بھی تے نکاح کر تاکہ تیری بیوی تیرے واسطے حلال ہو جائے۔ اُحِلَّ لَكُمْ لَيْلَةَ الصِّيَامِ الرَّفَثُ إِلَىٰ نِسَائِكُمْ هُنَّ لِبَاسٌ لَكُمْ وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ، اللہ فرمایا مرد عورتاں دا لباس نے تے عورتاں مرداں دا لباس نے، تے لباس کیوں کی ہوندہ ہے؟ پردہ، لباس کی ہوندہ ہے؟ پردہ، تو ایک دوسرے دا پردہ ہوندے نے، مرد اور عورت، مرد نو چاہیے وہ عورت دا پردہ رکھے تے عورت نو چاہیے وہ مرد دا پردہ رکھے۔ مرد جدو مرداں چ پوے تے اے نہ آکھے میری عورت تے سالن صحیح پکائی کری، عورت جدو عورتاں چ پوے تے اے نہ آکھے میں جدو دی اندے گھر آئیاں میں تے سوکھ ویکھی نہیں۔ اکثر جملے بولے جاندے ہیں، تو انہوں بھی پتہ ہی ہونا، جدو دی میں اس ویڑے آئیاں میں سوکھ نہیں ویکھیا، صرف ایک دے سبزی لیٹ ہو جائے تو مائیاں کرماڑیاں پچھلی ساری تے لکیر مار چھڑ، وہاں دیاں جدو دے میں آئیاں پچھلی ساری کارکردگی دے اتے وہ کانٹا مار چھڑ گیا، میں جدو دی آئیاں میں اس ویڑے سوکھ ڈٹھے ہی، وجہ کی پیچھے ڈھونڈیاں لب دیئے آج سبزی لیٹ ہو، وہ انہی کو وجہ ہوتی ہے صرف۔ بھائی توجہ ہے حضرات؟ تو اللہ فرماتے ہیں ہنہ لباس لکم وانتم لباس لہن، تسی انہاں دا پردہ رکھو تو اڈا پردہ رکھنا۔ سو عورت اور مرد اے زندگی دی گڈی دے پئیے برابر چلن گے تو صحیح چل دی رہے۔ سو عزیزہ نے من نکاح اس رشتے دا نام ہے جیڑا دو گواہ دی موجودگی ہے، مسلمانہ دی مجلس ہے، حضور دی سنت تے اللہ دے حکم دے مطابق جدو جوڑیا جائے تے مڑ جنت تک میرا یہ پھر جنت تک مقدہ گھٹدا نہیں۔ اے شبیر حسینہ اپنے تیرے کی والد دا نام ہے فلک شیر، فلک شیر دے بھئی جیڑے سارے پتر نے نا کرماڑے کتنے ہوئے شبیر حسین، میں جڑے ویکھے ہوئے نا انہاں چو اندازہ پہ لینا بھی یہ سارے کرماڑے، ایک اپنا جن دی شادی ہے درزی ہو گیا تے ایک عابد حسین ہو گیا، کوئی دوجا بچہ عابد تا ہر لائی ساڈا من ویکھئے ان کی حساب لگتا ہے، عابد تا ہر لا سان دیتا ہے بے دوڑا ہے، اگون ویکھئے بھئی کی حساب بنتا ہے۔ عزیز من
ایک گل اسی ضرور کرنے ہیں بھائی رہا تو کوئی حساب لگ ہی جانا ہے، جی رہے ہی نہ تو مڑ حساب کی لگنا، رہا تو کوئی حساب لگ ہی جانا۔ ہاں جی ہسا جی گل ہوں پی آئی بھئی نکاح رسم نہیں، یہ دین ہے۔ دین تے رسم میں فرق نہیں ہوندا ہے، جڑا اللہ تے اللہ دا رسول دسن او دین ہے، جڑا اسی آپ بنائیے او رسم ہے۔ مثلا مہندی جڑی اسی لینے ہاں اے رسم، گھڑولی جڑی اسی چہنے ہاں اے رسم ہے، چھوڑیاں رسم ہے، گانے رسم نے، سیرے رسم نے، اے حضور پاک دی سنت وچ اے رسمہ نے جڑیاں ادلے لمے خرچے کرنے تے کپڑے ہی کپڑے خریدیاں رانے تے بانڈے ہی بانڈے خریدیاں، یہ سارا کوئی اضافہ تے رسمہ نے جنہ نے ساڑے معاشرے نو جکڑ دیا۔ ہن شادیاں کرن بڑا اوکھا ہو، میں کہ دستا رہنا ہن بھی تقریر ایک جگہ کردا تے میں ہی دستا بھی دو کام کرنے چاہیے ایسے اوکھے، محفلاں تے شادیاں۔ محفلاں زیادہ ہوندیاں سوکھیاں کرین ہوندیاں تے ہر کوئی کریندا، جہالت گھٹدی تے دین بندا۔ شادیاں کرن سوکھیاں ہوندیاں، لڑکیاں دیاں جلدی تے سوکھیاں شادیاں ہو جاندیاں، زنا تے بے حیائی گھٹدی، نکاح تے حیا بدا۔ یہ دوویں کام اوکھے کر چھڈے۔ غریب بندے تو نہ محفل ہونو رہی ہے تے نہ غریب بندے تو نکاح ہوندا ہے۔ خرچے بڑے نے، نعت خان دا خرچہ، نقیب دا خرچہ، مولوی صاحب دا خرچہ، دعا کرنے والے دا خرچہ، سٹیج سیکٹری دا خرچہ، مووی والے دا خرچہ، ایدہ ساؤنڈ والے دا خرچہ، مڈ لنگر دا خرچہ، ڈھیر ساری لمبی لسٹ بن جاتی، ٹینٹ والے بھی لے لیں۔ تو مڑ ماڑا بندہ آندا بھی انہاں ساڈے کول تے اجے نہیں ہوندا، مڑ جدوں جڑیا ادوں بکرانی تے شوق تے ساڈا بھی، تے جے سوکھا ہوندا تے مڑ ساریاں کرا لینی۔ نکاح دا خرچہ گنن لگ پو تے بندہ سری لڑ جاندا، نہیں تے نکاح تے خرچہ ہوندا کی ہے، کڑی تے چور نو با کے مولوی 200 وچ دئیے تو پڑھ چھڑدا ہے، تے وہ بھی جے مولوی نال کو ہیلو ہیلو ہوے تے فری وچ بھی ادھار پڑھ چھڑدا ہے، با کو کنک تے ڈیتے دے چھڑدا تے تاں بھی پڑھ چھڑدا۔ ایڈا تے کام ہی کوئی نہ، اساں اینوں کر چھڈیا ڈھیر مانگیا، ہن بندہ سوچی پیا رہا بھئی ہن جی کیویں کریے جی، یہ تے بڑا اوکھا ہو۔ تو ایڈا مسئلہ نہیں، کیویں کریے بھائی بڑا سادہ جا جواب ہے، جی میں رسول اللہ کیتا ہے نا، گوانڈیاں کیویں کیتا ہے یہ نہیں ویکھنا، ملیاں کیویں کیتا ہے یہ نہیں ویکھنا، چودھریاں کیویں کیتا ہے یہ نہیں ویکھنا، راہ صاحب کیویں کیتا ہے، بھٹی صاحب کیویں کیتا ہے یہ نہیں ویکھنا، ویکھنا ہے میرے سونے محبوب کیویں کیتا ہے۔ جدوں اے ویکھاں گے تے سوکھے رواں گے، اے ویکھاں گے حضور کیویں کیتا ہے، سرکار کیویں کیتا ہے۔ حضرت علی پاک سرکار حضور دی بارگاہ وچ حاضر ہوئے، حضور پوچھیا بھائی علی تیرے کول کی ہے؟ حضرت علی دنیا دا مال انہا جمع نہ رکھ دے، تے رشتہ حضرت علی منگیا جڑے 2 جگ دے سردار نے، مال دنیا دا کوئی نہیں، مال کوئی نہیں، وڈے اٹھاں دیاں قطاراں کوئی نہیں، مال کوئی نہیں، تے منگیا انہاں کولوں جڑے 2 جہاناں دے سردار، لیکن اے آمنہ دے لال نہیں، جنہ دنیا دسنا آپ لگ دے پیسے نال نہیں ویکھی دے، لگ دے اپنے خون دے تعلق نال بنائی دے۔ آج بندے لگ دے ان نہیں بنائے دے جن دے کول 4 روپیے، ان جن دے کول 4 آنے نہ انہوں کسی دا کوئی لگ دے ہی نہیں۔ وہ دس دے کوئی نو تسی بھی اس زمانے چی پھر دے رہن دے ہو، یہ گلنا وین دے نو رہن دے، چاچے سکے دا پتر ہوئے نا، تے ہوئے غریب تے کو پوچھے بھئی یہ سنے ہیں تو اڈے بھی رشتہ دار نے تے بندے آندے لیے میں دوروں دیا کر کے ہیں تے صحیح تے 7ویں پیڑھی اچ کی نہیں کو تعلق ہے میں لگ دیا بنیا ہوئے تو وہ پوچھن بھائی او فلانے بندے تو آندے او ساڑھے چاچے نے چھوڑ نے، صرف یہ وہ نہ گل پیسہ ہے تو نہ سن کو دینا ہے بھائیہ، ساڑھا وہ یہ جڑا ساڑھے گھر ہے یا ساڑھی جیب ہے۔ رشتہ داری تے تعلق ادھی بنیاد مال نہیں، بمال ہے تو رشتہ دار ہے، اللہ نے جنہوں تیرا رشتہ دار بنا چھڑے ہیں اور رشتہ دار منیا بھی کرتے ان دا احترام کریا بھی کر،
عزیزان دی وقار حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ نے بڑی کمال گل کی دیا فرماندے نے روگاں وچوں روگے وڈیرا تے جس دا نام غریبی کڈ کر کے لنگ جامن کولوں تے رشتہ دار قریبی رشتے ہوندے نے جدے کول مال سجن ہوندے نے جدے کول مال غریباں دا یار کوئی نہیں اللہ اللہ اے دنیا والیاں دا تے اے سسٹم ہے لیکن میرے حضور دی سنتیں وے حضور نے اگر ساری سیرت طیبہ اٹھا کے دیکھو تے ماڑیاں نو سینے نال ہلایا ہے تائیں تے آنے ناصر چشتی فرماندے نے امیراں نال ہر کوئی ہے کردہ دوستی ناش امیراں نال ہر کوئی ہے کردہ دوستی ناش غریباں نال محبوبہ یارانے سارے تیرے نے دب گیا کھوئے سبحان اللہ دوجہ سسٹم تو ہندہ تے چار چار پیر مار ہی لینے آئے تے گناہ لینا ہے ان حضور دے نام تے ثواب کیوں نہ کڑیاں اکھٹ دے جڑے ہوں گاں کر کے بیٹھے ہو میں تے انہیں بگئے تو ایران بٹ ٹپا بولن تے جواب دے لیں دن جے حضور دی نہ تھوڑن تے کو گونگے ہو جائے بڑی عجیب گل ہے اے رڑ کے حضور دے گون آکھوئے حضور راضی ہون گے حضور ہو گئے تے اللہ ہو جانا ہے اللہ تھوڑا راضی ہو گیا تے سجنا کام بن جانا ہے حضور دے گون آکھیا کر ہون تے ابا بھی بن گیا توجہ ہے حضرات کے کوئی نہ عزیزہ نبی وقار مولا علی سرکار کھجوران دے باغ پانی لگا رہے ہیں جناب صدیق و عمر آئے نے دنیا میں چرولے پائے نے بھئی او جی کی دو جی نہ لڑتے ہیں سنی لڑن والیاں گلاں کوئی نہیں ویندے نہ کردے نے سنی تے پیار والیاں گلاں کردے اور نے جڑے آندے جو صحابہ دے جی آپس وچ بڑے جھگڑے آئے تو انہاں دے جی بڑے روڑے آئے ساڈے نزدیک صحابہ دا کوئی جھگڑا نہیں کچھ بندیاں نال عادت ہوندی ہے جھگڑا کرن دی تے جھگڑے والیاں گلاں کرن دی کوئی سمجھ آئی کوئی نہیں تو ساڈا یہ طریقہ نہیں اسی محبت والیاں تے محبت والیاں گلاں کرنی جی میرے دوستو میرے عزیزو ابو بکر صدیق تے عمر فاروق یہ بیٹھے ہیں سرکار حضرت سعد بھی موجود ہیں گلاں ہون لگ دیاں حضور کو بڑے بڑے رشتے آئے ہیں امیراں دے حضور کسے نو ہاں نہیں کر دے صدیق اکبر فرماندے نے مینوں پتہ ہے حضور ہاں کیوں نہیں کر دے اے گل سنوئے جا کے رشتے عرب دیاں امیراں دے آئے جڑے بڑے کروڑ پتی آئے یا رسول اللہ سن سیدہ زہرا پاک کا رشتہ دیو اسی خواستگار ہاں چاہنے ہاں طلبگار ہاں تو دیاں آلیاں کول بندے آؤں دے راندے رکھے جدو میری سرکار نے سنیا نا حضور چپ صحابہ کہتے ہیں رشتے بڑے بڑے آئے حضور کسے نال ہاں نہیں کر دے فرمایا ابو بکر صدیق چونکہ رازدار مصطفیٰ ہے نا رازدار آئے تھے رازداران رازاں دا پتہ ہوں دے فرمایا میں نے پتہ ہے حضور ہاں کیوں نہیں کر دے یا صدیق کیوں نہیں ہاں کر دے فرمایا حضور رشتہ علی نو دینا چاہندے نے تے وہ اجے ہونوں نہیں نے واہ ابو بکر صدیق میں تیرے یار دی رمض نو سمجھن تو صدقے جاواں فرمایا حضور تے رشتہ مولا علی دینا چاہندے تو اجے آئے نہیں فرمایا وہ آوندے کیوں نہیں صدیق اکبر بھی جان دیا وہ آوندے کیوں نہیں فرمایا تو انہوں پتہ ہی ہے انہوں کول مال دی قلت ہے تو حضرت عثمان غنی تے عمر عرض کہتے ہیں ساڈا مال کس دن کام ہونا
چلو چلیے حضرت علی پاک کو. حضرت علی کو کھجوراں دے باغ وچ اپنے اٹھ نو پانی پلاندے سن, پانی پہ پلاندے سن. تو صحابی گئے, یہ یار گئے تو یاراں جا کے یار اگے عرض کیتی وا سرکار آیا 4 دن تے تسی جا کے طلب کرو رشتہ. حضرت علی پاک سرکار فرماندے نے میرے کول اجے اونا مال نہیں جتنے نال شادی ہو جائے. ہائے ابو بکر میں تیرے تو صدقے جاواں, عمر فاروق میں تیرے تو قربان جاواں. فرمایا علی تواڈے تو بہتر کون جاندا ہے, بس سرکار نو مال دی طلب ہی کوئی نہیں, مال اللہ حضور تے ویندے ہی نہیں, جاؤ تسی. حضرت علی سرکار آئے, جدو حضور دے گھر آئے تو حضور حضرت ام سلمہ دے ویڑے وچ موجود سن. حضرت ام سلمہ حضور دی بیوی نے انہاں دے حجرے وچ حضور تشریف فرما سن. جدو حضور سرکار اجے حضرت علی نے دستک نہیں دیتی, اجے دستک نہیں دیتی, دروازے تے آئے نے. اللہ اکبر. عزیزاں علی وقار میرے پاک حضور فرماندے نے ام سلمہ جا دروازہ کھول, جڑا اج دروازے تے آیا ہے اے نال اللہ بھی پیار کردا ہے, اللہ دا رسول بھی پیار کردا ہے. اجے بندہ نہیں دیکھیا یا اللہ, اجے بندہ حضرت ام سلمہ فرماندیاں میں نہیں دیکھیا میں کون. ہن بندے تے ساندا چھڑ دین با دیوار اوپر حضور نو کوئی نہیں دسدا. بندے بادشاہ نے نہ تو آگ کھڑ دے باہ کدو پار نبی کسی نے کوئی نہیں دیستا, اوہ کداں تو بار کوئی نہیں دیستا. لیکن آلے سنت و جماعت دا ایمان تے عقیدہ ہے کداں تے اینی گل کوئی نہ میرے حضور تھلے نظر مارن فرش تو پار تا تسرا تک لنگ جاندی ہے, اتا اٹھان تے عرشو پار لنگ جاندی ہے. اللہ حضرت نے عقیدہ تھا فرمایا دیا فرمانے دل فرش پر ہے تیری نظر, سر عرش تک ہے تیری گزر. ملکوت و ملک میں کوئی شے نہیں آقا جو تجھ پہ نہیں. گرامی قدر احباب او سجنوں سگیو, ام سلمہ فرماندیاں نے جدو میں جا کے بوہا کھولیا تے اگے حضرت علی کرم اللہ وجہ الکریم موجود ہے. میں لے کے حضور دی خدمت وچ پیش کیتا انہاں کہ حضرت علی حضور دے سامنے انج کر کے بیٹھ گئے. توجہ ہے سجنوں, حضور دیاں نظراں اوتاں نے تے مولا علی دیاں نظراں نیویاں نے. اے ام سلمہ فرماندیاں میں دور بیٹھ کے ویندیاں بھائی حضور دیاں نظراں آسمان وال اٹھیاں نے تے مولا علی سرکار دیاں نظراں جھکیاں ہوئیاں. عزیزاں دی وقار یا علی سرکار بول کے ادھکت نے یا رسول اللہ کچھ عرض لے کے آیا. فرمایا علی بولو کیویں آئے ہو؟ فرمایا عرض کیتی یا رسول اللہ پایا بھی جے تے پڑھایا بھی جے, سونے جوان بھی کیتا جے, تربیت بھی کیتی جے. علی چاہندا ہے مینوں اپنی فرزندی قبول فرما لو. میرے پاک حضور چپ نے آپ کیویں بول دے, حضور تے بول دے یودو نے جدو رب دی مرضی ہوندی ہے. اللہ اکبر. اللہ دا قرآن گواہی دے رہے ہیں, فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي اللہ فرمایا میرا یار اتنی دیر تک بولتا نہیں جتنی دیر تک رب کا حکم نہ ہو جائے. حضور چپ نے, جبریل امین آ گئے, پر عرض کی تھی سونیا اللہ پہ فرما دے علی تے زہرا دا رشتہ تسی فرشاں سے منظور کر لو, اللہ عرشاں سے منظور کر لیا ہے.
آخو سبحان اللہ. سمجھ بھی آئی دیکھے کوئی نہیں. جبریل عرض کیتی سنیا اللہ پہ فرماندا ہے تسی فرشاں تے منظور کر لو اللہ عرشاں تے منظور کر لو. جاگ دے ہو اے پھر ایک باری نکاح فرشاں تے ہویا تے ایک باری نکاح عرشاں تے ہویا. متوجہ ہو حضرات. عزیزاں نبی وقار میرے پاک حضور دی بارگاہ جبریل آ گئے. سونا منظور کرو کیونکہ اس تو پہلا رب نے منظور کر لیا ہے. میرے حضور دے لب ہلے. کائنات دا سب تو سونا رشتہ ترتیب پایا. عزیزاں نبی وقار حضور دے لب ہلے تے آپے نہیں ہلے. اعلیٰ حضرت فرماتے ہیں وہ زبان جس کو سبھی کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پھیلا. پڑھیے مصطفیٰ جانے رحمت پہ. ساری زبانہ بولن کوئی خاموش نہ رہے. مصطفیٰ جانے میرے حضور دی زبان حرکت تاں دیئے جدوں سونے اللہ دی مرضی ہوندی ہے. اے میرے مصطفیٰ کریم سرکار دی زبان دی شان تے مقام تے رتبہ ہے. حضور دی زبان جدوں بھی نکلے حق ہی نکلنا ہے. عزیزان محترم میرے حضور سرکار فرمایا علی تیرے کول مال کیے. تو حضرت علی عرض کر دیں ایک تلوار ہے ایک زرہ ہے جڑی اتے پہنے. اے میرے کو اساس حاجات نے میرے کو مال ہے. اللہ اکبر. میرے نبی سرکار نے یہ نہیں فرمایا یہ بس اتنا کوئی ہے. ہاں حضور دنیا دسنا نا بدیاں تے پتراں دے جوڑ ویکھیا کرو مال نہ ویکھیا کرو. بدیاں پتراں دے جوڑ ہونے چاہیے نہیں یا مال ہونا چاہیے. تے کملے بندے نے جڑے مال ویکھ کے بیاہ کرتے وہ جاگدے پہ ہو مال ویکھدے پہ مال ویکھیا شادی کر چکی. منڈا نہ ویکھیا وہ بھاویں نشا کرتا ہو. وہ جڑا مال ویکھ کے بیاہ کیتا وہ 6 مہینے بھی نہیں کڈے تے سارا پھوٹ چڑیا. بندے دا پتر ہوئے تو باویں مزدوری کر کے کھوائے جڑا اپنی بیوی روٹی کھوا سکتا ہوئے مزدوری کر کے وہ بندہ ٹھیک ہے. زیادہ محل نام ہی ہونا. ساڈے کول بندے بچیاں بوڑیاں کر چھڑ دے اس گل پیچھے بھئی جے جوڑ نہیں پیا رلدا. منڈے بڈھے ہو جاندے کی کر چھڑدے کی پکڑ دو آندا جے جوڑ ڈھونڈتے پے وہ جوڑ چھوڑ دا ڈھونڈدے آوندے جوڑا اپنے دا کھ نہیں رہندا اس کوئی سمجھ آئیے کوئی نہ. میں دسدا رہنا ہوں بھائی ایک نا پنجابی بندیاں ایک رسم بنائی ہے شادی تو بعد ہوں تے وہ خیر نہیں رہی. وہ ایک نا ایڈا کو سارا دردے ہے کھارا لکڑ دا وہ دے اتے چھوڑ کھلو گے تو نمائندے ہے جس لئے وہ نال ویا موڑ اگے بندے رکھ دیا ہے چھونیاں وہ دے اتے چھاڑ مار. پتہ نہیں وہ کیوں رکھ دیا ہے مہینے سمجھ آئیے وہ اگلے جاٹاں دیا ہے جنی دیر تائیں چھونیاں بن سکتا ہوئے اس لئے تائیں بیاہ کر چھڑنا چاہیے. جی لئے وہ اپنیاں چھونیاں چکاکھ نہ رہے اس لئے ان دا بیاہ کر کے بابے دا کرنا کی ہوتا ہے. وہ کو سمجھ ہوتی بھئی ہے کوئی نہ. پتر شادی منڈے دی اس لئے کر چھڑنی چاہیے جس لئے وہ قابل ہو جائے. اسی جی جوڑ کے ڈھونڈنے ہیں جی تو منڈا ساڈا بی اے کیتا ہے تے جیسی کڑی بھی بی اے لے لے. تسی ماسٹر نہیں لینی ہے یا گھر روٹی پکان واسطے بچے پیدا کرنے واسطے عورت چاہیے ہے جڑی خدمت گزار ہوئے تے نیک ہوئے بس انہوں دین دی تعلیم آتی ہوئے تے بس. ڈگری ویک کے شادی دی ضرورت نہیں بندے دی دی ویک کے شادی کر چھڑی دی ہوتی ہے. اور ٹھیک ہے بندے دی بچی ہے اچھی ہے نیک ہے اخلاق والی ہے حیا والی ہے نکاح کر دے. ڈگری بھی کی کرنا ہے تو ماں لے ہونی ہے بس یہ نہ کافی ہے. ماں ہوئے بس ماں بنن دے قابل ہوئے تو بسم اللہ قرآن پڑھی ہوئے ہے پوچھا
قرآن پڑھیے بچی اے پوچھیا کرو، کلمے آندے سو اے پوچھیا کرو، ایمان دیاں صفتاں آندیاں اے پوچھیا کرو، عقیدے دی ٹھیک ہے اے پوچھیا کرو، پھر نکاح کر دو۔ سوجی پیراں دے ڈوڈن پیراں دے تیاں کسے دیاں جا کے نقص نہیں کٹی دے، بس جو ہے ٹھیک ہے پسند کرو بسم اللہ، اللہ اللہ تو خیر چل۔ اللہ چاہے تو نکاح دی برکت نال دولت دے چھڑدا ہے، سمجھ آئی کہ نہیں آئی؟ نکاح ایڈا بابرکت عمل ہے، دی برکت نال ہی اللہ پاک دولت نال نواز دیندا ہے۔ ہم ہیر اکبر جی لے بیاہ کیتا ہے تے کول کی سی پوچھو تے کول اللہ اس تو بعد کنے رنگ لین تے اپنی مثال بھی میں ہی دینا، جدوں میرا نکاح ہویا میرے کول سائیکل بھی کوئی نہ، تو نکاح تو بعد اللہ برکت، نکاح برکت والی چیز ہے، جتنی اولاد ہوتی جائے اللہ رزق کو دیتا جاتا ہے۔ اترے یہ گلاں کوئی نہیں ساڈے حضور دے دین وچ، میرے سرکار فرمایا کی علی تیرے کو، سرکار ایک تلوار ایک دن ذرا بس، واہ میرے سنیا محبوبہ، فرمایا جڑی اتے ذرا یہ جا بیچ ذرا بیچ۔ علی جوان آدمی ہے تو بہادر بندہ ہے، تینوں ذرا دی کی ضرورت ہے؟ حضرت علی بازار گئے، اگے حضرت عثمان غنی کھڑے سن، یا علی سرکار آج کیویں آئے بازار خیر ہے؟ فرمایا بھائی اسی ازیرہ بیچن لگے ہیں، سونے محبوب دا حکم ہے۔ سرکار کنے دی دینی جائے؟ سائیاں فرمایا 360 روپے دی۔ انہاں آکھیا ایک بھی نہیں چھڑینا پورے، انہاں کہا جی اسی چھڑینا کوئی نہیں، وچوں بندہ گھٹ کرو، 360 ہی لو، 360 درہم دی خرید لئی۔ تے جدوں حضرت علی ٹرن لگے نا، واہ عثمان میں تیرے علی نال پیار تو قربان۔ عزیزاں دی وقار حضرت عثمان ذوالنورین عرض کر دینے یا علی انشاءاللہ دولت والے یار بھی ہو جئی ہوں۔ علی دا یار ہے نا عثمان غنی، انہوں نے پتہ لگا ہے پیسے دی لوڑ سو، علی پاک نو پیسے دی لوڑ ہے، تو انہوں نے فرمایا جی کنے دی بیچنی ہے؟ مولا علی سرکار فرمایا 360 دی، انہوں نے کہا روپیہ ایک نہیں گٹینا، سان پتہ لگ جائے با ساڈے بیلی لوڑ ہے تے گناب تاں پہ بیچ دے تے اسی انے آگے باویں 70,000 دی اساں بس کیوں تری دینا ہے؟ وہاں نے مکان بیچدا پیا مجبوری سے، تے مجبوری تو جی فائدہ اٹھانا چاہیے۔ وہ اسی 3 لاکھ دا مکان 1.5 لاکھ جلے لے لیا، کیوں؟ بیلی مجبوری ہے۔ بیلیاں دیاں مجبوریاں تو فائدہ نہیں اٹھائی دا، بیلیاں دیاں مجبوریاں چ بیلیاں دا ساتھ دے دے اینج دے یار ہوندے نے، تو کوڑے بندے انہاں نوں پتہ لگ جائے اس بندے نوں مجبوری ہے تے کوئی شے ویچو ہے تو انہاں دا دل کردا ہے مفتی لے لے، اے نہیں یار۔ مولا علی سرکار بیچ رہے ہیں، شادی کرنی حضور دا حکم ہے، تو حضرت عثمان غنی نے روپیہ ایک بھی گھٹ نہیں کرایا، پورے چ دیتے۔ اجے گل پوری سنو عزیزاں دی وقار جناب مولا علی سرکار آپ پیسے لے کے ٹرن لگے نے تے عثمان عرض کردے نے سونیا یار یاراں نوں شادیاں تے تحفے دیندے نے، سونیا پیسے بھی لے جاؤ اے زیرا نال تحفے چ لے جاؤ۔ عزیزاں دی وقار تاں ہی تے شعر کہندا ہے اللہ سے کیا پیار ہے عثمان غنی کا، محبوب خدا یار ہے عثمان غنی کا، محبوب خدا یار ہے۔ بھائی سمجھ آئیے میرے بچوں، گھبراؤ نا، سنے ہو بالکل ادھا گھنٹہ رہ گیا، تسی دھیان نال میری گل سن لو۔ اللہ سونا میرے بچیاں انہاں نوں رنگ لائے، ساریاں نوں رنگ لائے، جڑے حضور دے غلام بیٹھے ہو اللہ تانوں ساریاں نوں رنگ لا، جڑے حضور دے گون خوش ہو کے سندے نے اللہ پاک انہاں دے بچیاں نوں برکتاں عطا کرے۔ عزیزاں دی وقار و دوستاں نے گرامی قدر میرے پاک حضور دی بارگاہ وچ مولا علی پیسے بھی لے آئے، زرا بھی لے آئے۔ حضور فرماتے نے علی دوویں چیزاں لے آئے ہو، یا علی یہ دوویں چیزاں لے آئے؟ اللہ اللہ علی پاک نے پوری گل دسیے۔ حضور فرماتے نے یا اللہ میں بھی عثمان تے راضی ہاں، تو بھی عثمان نال راضی ہو جا۔
یہ کوئی دو رائے کوئی مسئلہ سوچنے والا ہی نہیں، یہ پکا مسئلہ ہے۔ جیڑا حضور دی آل نال پیار کرے وہ حضور پیار کرے۔ اے کملیا ہو، ایک دنیا دا فطری اصول ہے، جن دی آل نال بھی پیار کریے وہ پیار کرے۔ یہ تسی ویکھیا نہیں فطری اصول ہے، جن دے چھور نو چاہ لئیے پاویں جی میں دا ہوئے وہ آندا ہے بھی ہے میرا یار ہے، میرے بچیاں نال بھی پیار کرے۔ ایمانداری نال دسو گل ایویں نہیں ہے، کسے بندے دیاں بچیاں نال بھی وہ دی اولاد نال محبت کریے، انہاں نوں تحفہ دئیے، انہاں کو کھانے والی چیز دئیے، انہاں دے گھر فروٹ لے جائیے، انہاں نوں دئیے، بچیاں چاہ کے سینے نال لا لئیے، ماں پیو خوش ہوندا ہے بھی ساڈے بچے نال انہاں نوں محبت تے بچے ہوندے ہی محبت والے۔ ایک کسے دی آل نال بھی پیار کریے تے او راضی ہوندا ہے، او جدوں حضور دی آل نال پیار ہو جائے وہ کڈے خوش نصیب بندے جنہاں نال حضور دی آل نال پیار ہے، حضور دی آل دی محبت، حضور دی آل کا پیار۔ ایک کسی بھی انسان دے انسان ہون دی علامت ہوندا ہے، مسلمان ہون دی علامت ہوندا ہے۔ او دل بڑا خوش نصیب ہے جنہوں حضور دی آل دی محبت نصیب ہوئی، جنہوں حضور دی آل دی نوکری نصیب ہوئی، انہوں ناز کرنا چاہیے۔ اور حضور دی آل نال محبت دی ونڈ جاگ دے ہو، اے سانو سکھائیے حضور دیاں صحابہ نے۔ واللہ العظیم میں بندیاں روڑے پائے ہیں، حضور دی آل نال ساریاں تو پہنا حضور دے صحابہ ہی تے پیار کیتا ہے۔ اینج کوئی کسے پیار کیتا ہے؟ اے طریقہ ویکھو، دو میں چیزاں پیش کر دیتی ہیں۔ اچھا سنے ہیں حضور سرکار نے اینج پیسے کی مٹھا بھریاں تے فرمایا صدیق کی دے، جی سرکار میں حاضر ہوں، فرمایا پیسے لے جا تے فاطمہ زہرا دا جہیز دے۔ فاطمہ زہرا دا جہیز خرید کے لیاون والی ہستی دا نام ابو بکر صدیق۔ فرمایا ابو بکر بلال نو نال لئی نہیں کو جن چوا لے۔ صدیق اکبر بدار گئے تے رحمت للعالمین نبی دی بیٹی دا جہیز خرید کے لیا دا حضور دی منشاء دا انہاں نے کہ پتا بس سرکار کی فرمایا ہے وہ لے کھجور دیاں پترہ نال بھریا ہویا سرانا، ایک بستر، ایک گھڑا، مٹی دے چاند برتن، ایک چکی، ایک کائنات دے نبی دی بیٹی دا جہیز۔ تاریخ روایات مختلف نے چند برتن واد سکتے ہیں یا ایک گھڑ سکتا ہے ایک ٹرکاں کوئی اٹھا دے نہیں، اینا کو جہیز ہے نبیان دے سردار دی دھی دا بیلیا حضور باڑا بھی دے سکتے ہیں۔ اے گل منو، حضور کائنات دے وارث نے جنہ دینا چاہاں دے سکتے ہیں کہ نہ دے سکتے ہیں، پر انہاں فرمایا سی انہاں دے گئے جڑا ہر کوئی اپنی دھی نو دے لو۔ واہ سونیا میں تیری عدالت تو قربان جاواں، حضور تے زیادہ دے سکتے ہیں، اور انہاں کیا انہاں دے ماں کسی امتی سنت ادا کرنی ہوئے تے اوکھا نہ ہوئے دو دیہڑیاں نے بھی کٹھے کیتے اس تے انہیں ہو جاتے۔ عزیزہ نبی وقار جہیز تیار ہو گیا، میرے حضور فرمایا اللہ اکبر علی بارات لے آؤ۔ کوئی شادی آل بوکو نے نہیں، فرمایا مسجد نبوی اچ بارات لے آؤ تو اڈا نکاح پڑھائی۔ عزیزہ نبی وقار میں اکثر گل بیان کرنا ہونا، گل سنو تے سمجھو۔ بندے آتے نے سید سونے ہوتے وہ یہ جان دیو کہ یہ سارے سید مولا علی دے پتر نے، یہ 15ویں صدی آ کے بھی تے بندے آتے نے یہ عقیدہ ہوندہ ہے جی سید سونے ہوتے نے۔ میں کہا اچھا ٹھیک ہے، یہ تے دسو جڑے سارے سیدان دے باپ نے مولا علی سرکار کٹے حسن والے ہونے توجہ ہے جڑے سارے سیدان دے باپ نے۔ عزیزہ نبی وقار ہاں پھر میں یہ بھی اکثر دستا جن دی بھی شادی ہوئے ان روح چڑھ گئے، وہ چڑھتا ہے کہ نہیں چڑھتا؟ وہ کھارے کو لاندہ ہے تو ایک باری سارے بیک کیا اندر بعد پروٹوکول ہوندہ ہے کچھ تے روح بھی چڑھتا ہے۔
یہ گل ٹھیک ہے روپ چڑھتا ہے تو سوچو نا جدو علی دلہا بنیا نہیں سمجھ آئی ادو روپ کتنا چڑھیا ہونا عزیزاں دی وقار پھر میں تے یہی کہہ سکنا روپ انج چڑھیا ہونا کوئی مثلے نہیں ٹولنے دی کوئی مثلے نہیں ٹولنے دی چپ کری میرے علی اتھے جا نہیں بولنے دی جدی شان ہوئے شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا فتح لا فتح الا آ کہن والا کی کہندا ہے کہن والے کہہ گئے دنیا تے جوان بڑے بڑے نے لا فتح الا علی پر حیدر کرار ورگا جوان کائنات جھور نظر ہی نہیں آندا لا فتح الا علی لا سیف الا ذوالفقار نہ کوئی ذوالفقار ورگی تلوار ہے نہ کوئی کائنات علی ورگا جوان ہے مڑ جدو میرے مرشد علی دلہا بڑے کوئی سمجھ سکتا ہوئے تے اودے واسطے دعوت غور و فکر ہے بھئی ادو حضرت علی پاک سرکار دا ہی عالم ہونا ہے سرکار آ رہے ہیں بارات ہوئے ہوئے مڑ اے ان گلان تے رمض آڑیاں ہوئی ہیں رمضان آئی سمجھ نہیں بھائی پوچھئے بھائی منڈے دی شادی کیڑے گھر کی تھی آندہ فلانے گھر کی فلانے گھر کی تھی فلانے بندے آلی شیشتہ ہویا ہے فلانے آلی پولیس آلے آل ہویا ہے فوج آلے آل ہویا ہے وزیر اعظم آل ہویا ہے وزیر آل ہویا ہے جی افسر نے جی بڑے نواب نے جی سرکار جانج کتھے جا رہی ہے توجہ ہے کندی جانجے بھائی بندے پوچھتے ہیں بات جانج کندی ہے تو دستن میں فلانے چیمیاں دیئے چٹھیاں دیئے دارڑاں دیئے کھرلاں دیئے بٹیاں دیئے اچھا کتھے ڈوکے نے فلانے گھر ڈوکے نے اچھا چلو بھائی ٹھیک ہے ہاں جی چنگا ہے ماشاءاللہ جی بڑی گل ہے عزیزاں دی وقار ہن پوچھن والیاں تاریخ وچ پوچھیا جنج کندی ہے فرمایا جنج ولیاں دے سردار دیے کدے نال نکاح ہے فرمایا بی بی عورتاں دی سردار ہے کنا ول چلیے فرمایا او نبیاں دے سردار نے ہائے ہائے کسے تھاں تے بھی کسے تھاں تے بھی جوڑ ہمیں جوڑ نہیں جوڑ کوئی عزیزاں دی وقار تاکہ کوئی مثلے نہ ٹولنے دی کوئی مثلے نہ ٹولنے دی چپ کر میرے علی اتھے جا نہیں بولنے دی میرے حضور مسجد استقبال فرمایا ہے علی پاک دلہا بنے ہوئے نے حضور مسجد بٹھا کے میرے پاک حضور نے صحابہ دی موجودگی چ نکاح پڑھایا ہے تو رب فرمایا جبریل سارے فرشتیاں بیت المعمور تے کٹھیاں کرو بیت المعمور فرشتیاں دا خواب ہے جتے فرشتے طواف کر دے اتنے کٹھیاں کرو سارے کٹھے ہو گئے اللہ فرمایا علی تے فاطمہ دا نکاح ہے علی پاک تے فاطمہ پاک دا نکاح ہے نکاح تو بعد سارے مننا سنت ہے
نکاح تو بعد چھوارے ونڈنا سنت ہے۔ ویسے ہوں انہوں کی جگہ بندے ٹافیاں لے آتے ہیں، لیکن چھوارے تقسیم کرنا، خوشک کھجور تقسیم کرنا، بولتے چھڈو۔ اچھا جی، اے سنت ہے، مہربانی تھوڑی یاد رکھیا جی، اگوں مڑ تسی اپنی مرضی کر دے ہو۔ عزیزاں نے مان، اللہ پاک نے فرمایا بھی علی تے فاطمہ دا نکاح ہے، فرشتے کٹھے ہو جاؤ، فرشتے سارے ہو گئے کٹھے۔ جدو اللہ پاک سرکار دی بارگاہ وچ نکاح دی منظوری ہو گئی، اے سنو تے پھر اسی ونڈنے ہیں چھوارے۔ اللہ فرمایا یہ نہیں ونڈنے، یہ تے ونڈن تے پھر تھلے والے ونڈن، یہ ہن گل عرشاں دی تے شان بھی اسی دے لے کام ہونا۔ میرے اللہ نے فرمایا اے فرشتو، جنت دے اندر ایک درخت ہے جدا نام ہے توبہ، درخت توبہ، شجر توبہ۔ فرمایا فرشتو جاؤ شجر توبہ نو ہلاؤ، جتنے پتے زمین تے گرن گی انہاں نو اٹھا لو، آپس ایک دوجے وچ تحفتاً تقسیم کر دے رہو تے لیندے دیندے رہو، حتیٰ کہ حشر دا میدان آ جائے۔ اس ویلے یہ سارے پتھر لے کے حشر دے میدان وچ کھڑے ہو جائے جے۔ جتنے لوگ میدان حشر وچ ہون، جدے دل وچ زہرا تے علی دی عقیدت ویکھو، ایک ایک پتھر دیندے جایا جے، جدے کول پتھر ہویا اساں حساب کوئی نہیں کرنا، جنت دے چھڑنی۔ توجہ ہے حضرات، عزیزاں نبی وقار تاں یہ گل کرنے ہونے آ کہ اپنے دل وچ حضور دی آل دا پیار رکھو، کدی بھی سرکار دی آل دا پیار گھٹ نہ کریا جے۔ یہ کرن ہے جدی محبت نجات دا پروانہ ہے۔ اس عقیدت نال کہہ رہا وا اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ لے بھئی تسی بھی تھک پئے ہو، میں بھی تھک گیا، میں تھک گیا، بس کریے۔ اللہ سونا وہ آہو، لیکن میں تھک گیا نا، پہنا بھی تیار جائیے نا۔ ہاں بس ہو میری، میں تھک گیا، بس کریے۔ اللہ سونا انہاں سجنا تے کرم فرمائے۔ ہاں شعر پڑھ دیں، اے دوبارہ پڑھنے پورا کرنے، پھر دعا کرنے اللہ میرے بچیاں دے راضی اے جتنے پیار والے سنگی نے، یار نے، بیلی نے، اپنے ساڈے اس بچے دے اللہ انہاں برکت دے، یہ شادی نو یہ واسطے باعث خیر و برکت بنائے تے سارے جوان اپنی شادیاں کرن تے کنجراں والے کام نہ کرن، بندیاں والے کام کرن۔ آمین آگ چھڈو، کام چنگا ہے، کار مڑ بھی تساں اپنی مرضی لینی ہے، پر نیکی دے کام تے آمین آکھی جی۔ عزیزاں نبی وقار اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اللہ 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 نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اس میں حسنین ہیں، سیدہ ہیں، اس گھرانے میں مشکل کشا ہے۔ میرے حضور نے نکاح پڑھایا، جس ویلے سرکار نے نکاح پڑھایا، دی کسے دی بھی ہوئے تے جدو دیاں گھروں ٹرن نا
پتہ نہیں ماں باپ سینے تے کڈا بھاری پتھر رکھ کے دیاں رخصت کر دے ہے مڑ بندے تے کر دے نا کو دیاں گھر کسے دیاں لیا کے نخرے انہاں شعور تے قدر نہیں ہوندی ماں باپ سینے تے بھاری پتھر رکھ کے دیاں دی جدائی برداشت کر عزیزاں علی وقار اے تے رحمت للعالمین نبی سرکار دی جدو دی رخصتی دی گھڑی آئی ہے میرے حضور دی آنکھیں جو اتھرو آ گئے یا رسول اللہ روئے کیوں فرمایا میری تین دیاں نو رخصت خدیجہ نے کیتا ہے فاطمہ دیواری آئی ہے آج دی والدہ خدیجہ کوئی نہیں رسول اللہ بیٹی نو ماں دا پیار بھی دیتا ہے باپ دا پیار بھی دیتا ہے حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ بولے تے کیا کمال دی گل کر گیا فرماندے نے تیاں لئی پردیس میں بابلی تے پترا لئی جاگیراں چپ رہنا موہ کچھ نہیں کہنا تے دیاں دیاں تقدیرہ اترے دیاں شاہی دیاں ہوندیاں نے جنہ گھروں ٹوریاں نے پتہ انہاں نے عام بندیاں نو پتہ کوئی نہیں تے مڑ جدو بے قدرے اگو قدر نہ کرن مڑ ماں باپ اور دکھی ہو جائے اللہ کسے دی دینوں پردیس اللہ کسے دی دینوں کسے گھر جا کے دکھ تے تکلیف نہ دے وے بڑھڑے ماں باپ کو دیاں دیاں دکھ تے تکلیف نہ ویکھے جاندے تے نہ سنے جاندے میں مڑ ویکھے ہے دیاں تکلیف بھی ہوئے تو بیمار ماں باپ نو جا کے انجی دس دیاں ابا بڑیاں راضی ابا بڑے سکھ نے اما بڑے خیر ہے اللہ دی حالانکہ دیاں دکھ ہوندے نے لیکن وہ ماں باپ دا دکھ ویکھ کے اپنا بھول جاندیاں دیاں شے ہی ایڈی اچھا اچھا صوفی صاحب ٹھیک ہے توجہ ہے حضرات عزیزاں علی وقار میرے پاک نبی سرکار میرے آقا مولا نے اپنی بیٹی نو رخصت فرمایا ہے اللہ اللہ رحمت للعالمین حضور دیاں نگاہاں چوں آنسو گر گئے محمد بھائی صاحب فرما دینے تیاں لئی پردیس کچھ ماں پیو بھی انجتے ہوندے نا وہ دکانہ بھی پترانو مال بھی پترانو گھر بھی پترانو سونا بھی پترانو تے دیاں صرف پردیس میاں صاحب فرما دینے تیاں لئی پردیس وے بابلی تے پترا لئی جاگیراں چپ رہنا موہ کچھ نہیں کہنا تے دیاں دیاں تقدیراں اللہ سب دیاں نو پردیس سکھ دے وے اللہ سارے ماپیاں دیاں نو سکون دے وے اللہ سارے ماپیاں دیاں نو زہرا دا صدقہ سکھ دے وے سکتا ہے بندہ فقیر تے دعا تو انو دے رہے ہیں سرکار رخصت جی فرمائی نا جدو اللہ اکبر سویر ہوئی تو حضرت علی پاک دا ولیمہ سی تے سیدہ زہرا پاک حضور نے چمڑے دا دسترخوان بچھایا خود تے کھجوراں اتے رکھیا پنیر ایک ہوندا ہے او اتے رکھیا تو سرکار نے کھجور تے پنیر نو ہتھاں نال انج کر کے اپنے ہتھاں نال ملیا انج رلایا تے ایک جگہ تے اکٹھا کر کے فرمایا آ جاؤ اے علی تے زہرا پاک دا ولیمہ تیار ہو ساڈے تے پھر خرچے ڈھیر لمبے چوڑے ہو جاندے نا عزیز من اے طریقہ ہے سرکاراں دا اے طریقہ ہے میرے پاک محبوب دا جڑا ساڈے واسطے مشعل راہ ہے
سوکھا کام ہے، سوکھا جہا کام ہو جاتا ہے جے کرنے دا موڈ بن جائے۔ کوئی بندہ کائنات ایک سجدہ زہرا تو اونچی شخصیت بھی پیش کر سکتا نہ سجنا، زہرا پاک تو اونچی شخصیت کائنات ہے کوئی نہیں، علی پاک یا دلہا کوئی نہیں۔ ولیمہ میں کھوتے تسی حیران ہو جاؤ، اسی خرچے کنے کرنے ہوندے نے جی او جی فلانا باویں ادھار چاہو جی نہ کرانا چاہیے، اور تو ہی ہو جی نک دا کی کرنا ہے؟ پچھلی ساری عمر بندہ نک نک ہویا رہے تو اس نک نو کی کرنا ہے؟ تو بندہ بن کھا دے حضور دی سنت تے عمل کر نہیں جی ساڈا نک نہیں رہندا برادری ہے تے برادری کدوں راضی ہوندی ہے؟ جیڑا بندہ برادری راضی کرنا چاہتا ہے وہ بندہ کوڑا ہے نہیں ہوندی۔ تسی بکرے دا گوشت دیو تو نہ آکھنا کہ حرام دے کٹھے کیتے واسطے دے لیا، مرغے دا تو نہ آکھنا تسی تے کھاتے ہی کدی نہ مجبوری نہیں کھاتا، گھر میں سبزی کھاندے ہو، مرغے دا تو نہ آکھنا بس چیٹا چوچا کھاتے ہی کدی نہ تے کھا لیتے، جو بکرے دا چاہتے ہو تو نہ آکھنا آرام دا مال ہے۔ کوئی سمجھ آئیے بھائی سجنا، بندے آندے ہوندے نے بداترین ہوندے نے ایک پاسے دندے تے بندیاں نو ہاں تو ایک پاسے والی کھک نہیں چھڑدی تے جنوں دوواں پاسے ہون۔ جس کملے بندیاں راضی کرن ٹرنا ہے ان ساہ چڑھ جانا ہے، بندیاں راضی مڑ کو نہیں ہونا، چنگا اسے جرا سے رب راضی کر۔ سونیا تو راضی تے اپنا لاگا دیکھنا چاہیے، بندیاں دیاں گھریاں کرنا۔ 42 سال عمر پہ ہوندی ہے، یہ سارا کچھ زمانے پھر کے ڈٹھا ہے، جنہ بڑا کیتا ہے انہاں کیا کھرے کی دو لے حرام دا مال ہونا تے جنہ تھوڑا کیتا ہے انہاں کیا بھائی اس تے اصلو پھاد کے بیڑی ناک بٹھا چھڑا۔ سمجھ آئی کوئی؟ پیچھے بندہ 6 مہینے قرضے لیندہ رہے تو اس ناک دے سائیں مارنے، ہاں بالکل چھڑو پرا حضور دے طریقے دے، حضور دی مانڈ نال چلو، حضور دے طریقے دے چلو، تن سوکھ جہان سوکھ۔ عزیزان دی وقار یاد فرما لو، پیر سید وارث شاہ فرماندے نے ہوندی خلق دی بندی زبان نہیں، بندے کا دل کرے تو میں مخلوق دی زبان نو تاڑا مارنا۔ پیر صاحب فرماندے نے ہوندی خلق دی بند زبان نہیں، دریاواں نہیں وجدے بانی رے، نہ دریا کدی رکن تے نہ بندیاں دا منہ رکدا ہے، اے گلاں کردے ہی۔ سمجھ آ گئی کوئی؟ بلیادا بھائی بس اللہ کیویں راضی ہوندا ہے، اللہ دا رسول کیویں راضی ہوندا ہے، اس گل تے چلو۔ حضور پیر سید وارث شاہ ہوری بولے تے آپ فرماندے نے عجب 13ویں صدی دا دور آیا، اے انہاں دی صدی 13ویں آئی، ہن 13ویں نہیں، پتہ کو ہن 13ویں تے نہیں، ہن تے کم اگے اس لیے آلہ آپ فرماندے نے عجب 13ویں صدی دا دور آیا، اٹھ گئی جہان تو میر میاں، بندیاں دے دلائیں جو محبت نکل گئی ہے، اصلی پیار نکل گیا، دیاں ماپیاں کوڑوں ورے منگنے، بیبیاں گئیاں نے بندیاں نو ویر میاں، تے گنڈی رن دا پترے دلیر ہویا، گلہ پرہیں بچ کردہ دیر میاں، وارث شاہ ہن دور نے گدیڑا دے تے نیویں تون کر لنگ دے